پنجاب دے ساڈے صوفی شاعراں نے وحدت دی، توحید دی، اک رب دی، اک رب دی مخلوق دی، رب نال پیار کرن دی جیہڑی ہے اوہ تقریباً سب شاعراں نے اپنے اپنے عارفانہ کلام دے وچ جیہڑا کلام معرفت دا بھریا ہے، اوہدے چ گل کیتی۔ ایہدے وچ حضرت بابا جی فرید شکر گنج، شاہ حسین، مادھو لال، حضرت سلطان باہو سرکار، حضرت بابا جی بلھے شاہ، حضرت میاں وارث شاہ یا سید وارث شاہ سرکار، حضرت میاں محمد بخش، خواجہ غلام فرید، ہاشم شاہ، مولوی غلام رسول جی، ایہناں ساریاں نے وحدت والے پاسے اور توحید والے پاسے لوکاں نوں، لوکاں دی جیہڑی توجہ ہے، اوہ موڑن دی بہت زیادہ گل کیتی، کافی ساری۔ بلکہ اصل دیکھیا جاوے تے ایہہ موضوع ہی اک جیہڑا ہے نا، اوہ رکھیا گیا ہے۔ بلھے شاہ دی ساری جیہڑی شاعری ہے، اوہنوں میاں صاحب نے اک شعر وچ جیہڑا بیان فرمایا ہے، اوہ وحدت دی گل کیتی نے کہ آپ دی کافیاں دے وچ اوہنوں پڑھ کے، اوہناں کافیاں نوں سن کے بندے دے وچ جیہڑا کفر ہے، کفر کی ہیگا؟ کفر مین رب نوں یا رب دی نہ مننا، ایہنوں کفر کہندے آں اسی۔ اک تے نا رب نوں نہ مننا، منکر ہونا جی کافر ہے۔ ہن اوہنوں تسی کیہڑے کھاتے پاؤ گے؟ جے رب نوں تے مندا ہے، پر رب دیاں گلاں نوں نہیں مندا۔ مثلاً رزق رب دا ہے، زمین رب دی ہے، اور جیہڑے لوک زمین نوں گاہ رہے نیں، محنت کر رہے نیں، اوہناں دے رزق تے آ کے جو لوک ڈاکا ماردے نیں اور بعد چ اپنے گوداماں چ، گوداماں نوں بھر کے اس غریب دے بال نوں بھکھیاں ترساندے نیں یا مخلوق خدا نوں، اسی کس طرح کہہ سکدے ہاں اوہ بندہ رب نوں مندا ہے؟ میری تاں سمجھ چوں باہر ہے کہ رب دی مخلوق نال نفرت کر کے، رب دی مخلوق نال دھوکا کر کے، رب دی مخلوق دے اس حق نوں مار کے بندہ کہوے جی میں رب نوں مندا، ایہہ کوئی گل جچدی نہیں ہیگی۔ حضرت میاں صاحب نے جس ویلے بلھے شاہ دے بارے چ کہیا نا کہ بلھے شاہ دی کافی سن کے ترٹدا کفر اندر دا، وحدت دے دریاوے اندر اوہ وی وتیا تردا، وتیا تردا جا رہیا، دریا وحدت دا جا رہیا ہے، چاروں پاسیوں دریا ایہہ بہہ رہیا ہے، وحدت دا دریا، رب دے نال عشق دا دریا، ایسا دریا جیہدے وچ جیہڑیاں بقول حضرت میاں صاحب دے کہ وحدت دا دریا وڈیرا جا موجاں وچ آوے، ڈاباں وکھریاں بنھ ڈھناں اکو لہر بناوے۔ کہ وحدت دا دریا جس ویلے، وڈیرا دریا جس ویلے، تسی کدی اتفاق ہویا زندگی چ، اللہ نہ کرے ایسا ہووے، لیکن سیلاب آ جاندا ہے، بعض اوقات ہڑھ آ جاندا ہے، تو جس ویلے پانی آؤندا نا سیلاب دا، اوہ ہڑھ دا پانی اوہ تھلے جنیاں نکے نکے ڈاباں، چھپڑیاں، نکے نکے تالاب، نکے نکے کھڈے، ٹوئے، اوہناں سب نوں بھر چھڈدا برابر کر کے اتے، ایہہ اکو جیہا سارا اکارا ہو جاندا دریا۔ سو اسے طرح جس ویلے تہاڈیاں اکھاں دے وچ، ایہناں وچ رب نال عشق ہووے گا، رب دی ذات نال پیار ہوئے گا، اس مالک خالق نال تہاڈا تعلق ہوئے گا، تے فیر تہانوں ساری رب دی جیہڑی مخلوق ہے نا، اوہ تہانوں اس دریا دے جزئیات، قطریاں وانگر جیہڑے آپس چ مل گئے نیں، مکس ہو، اک مک ہو گئے نیں، نو ڈفرینشیئشن۔ ڈاباں وکھریاں بنھ ڈھناں اکو لہر بناوے، ڈاباں وکھریاں بنھ ڈھن۔ So these are the different sort of the identities. ایہہ شناختاں نیں۔ ایہہ جی ایہہ وے، ایہہ گورا ہے، چٹا ہے، کالا ہے، اچا، لمبا، ایہہ سوہنا، بدصورت، نو، not at all. ایہہ پٹھان ہے، پنجابی ہے، سندھی ہے، بلوچی ہے، ہندو ہے، مسلمان ہے، سکھ ہے، عیسائی ہے، شیعہ ہے، سنی۔ ڈاباں وکھریاں، فقیر بابے کہندے نیں گل کہ فقیر کہندے نیں کہ ڈاباں وکھریاں بنھ ڈھناں اکو لہر بناوے، اک لہر بن جاندی ہے۔ سرکار فیر فرماندے میاں صاحب، قطرہ ونجھ پیا دریاوے، قطرہ، ڈراپلیٹس، اتوں بارش دا قطرہ آ رہیا ہے، اوہ کلا ہیگا، قطرہ اتوں کلا تھلے آ رہیا ہے، لیکن جس ویلے آ کے اوہ دریا وچ ملدا ہے، پانی دا جیہڑا بہاؤ ہے، جیہڑا جا رہیا ہے، اوہدے وچ جس ویلے آ کے قطرہ ملدا اے، شامل ہوندا اے، اوہ جیہڑی اپنی انڈیویجول آئیڈینٹٹی اے، اوہ وچوں مائنس ہو جاندی اے، جیہڑی جز کہندے آں اسی۔ سو ایہہ جیہڑا سفر اے انسان دا، بیسیکلی ایہہ سفر تے انج ای اے کہ کل توں جز والے پاسے، ماں دے پیٹ وچ اوہ اک جز بن کے باہر آؤندا اے اور کل وچوں آؤندا اے اور کل وچوں لے کے جز والے جانا اور جز دے بعد فیر دوبارہ فیر کل نال ملنا جا کے۔ کل نال مراد ایہہ اے کہ زندگی گزار کے اسی بلھے شاہ دی کافی اسی اپنے اک لیکچر ٹاک which دتی سی، گل بات کیتی سی کہ ماٹی قدم کریندی یار، کہ مٹی جیہڑی ہیگی اے اوہ شکلاں بنا رہی اے مختلف، بعد چوں مٹی فیر دوبارہ مٹی۔ پتہ نہیں ایہہ شعر حضرت بھگت کبیر سرکار دا اے، ماٹی کہے کمہار کوں، توں کیا روندیں موہے، اک دن آوے ایسا میں روندوں توہے۔ کہ اک دن آئے گا، میں فیر آ کے نا تینوں گنھاں گی، توں مینوں گنھ نا اج، ہیں؟ او کمہارا، میرا توں پیالہ بنا رہیا، گلاس بنا رہیا، پرس بنا رہیا، توں مینوں گنھ۔ The day will come، فیر جدوں میں تینوں گنھاں گی، ہیں؟ ماٹی کہے کمہار کوں، توں کیا روندیں موہے، توں مینوں کی روندنا اے؟ فریدا، اس واسطے بابا جی فرید نے وی کہیا اے کہ فریدا خاک نہ نندیے، خاکوں جیڑ نہ کوہ، جیوندیاں پیراں تھلے، مویاں اپر ہو۔ جدوں بندہ مر جاندا اے، اتے آ جاندی مٹی۔ جیوندیاں ایہنوں برا نہ کہو خاک نوں، بھیڑا نہ کہو خاک نوں۔ تھلے بیٹھنا، زمین دے اتے بیٹھنا، ایہہ تے بڑا آسن کم ہیگا۔ زمین دے تھلے بڑے بڑے قالین وچھا کے اوہدے اتے چلنا، ایہہ شان، سو کالڈ سسٹم دی جیہڑیاں ایہہ ساریاں نظام دی جیہڑیاں ایہہ کہہ لو اس قسم دیاں دکھاوے، نمائشاں، زیبائشاں، ایہہ زیبائشاں جیہڑیاں ساریاں نیں، ایہہ جعلی نیں، ایہہ آرٹیفیشل نیں۔ ایہہ رب نال بندے نوں جڑن نہیں دیندیاں۔ بندہ فیر ایہناں موجاں چ رہندا اے، ٹھیک اے۔ اس واسطے فقیر دی جھگی جاؤ، تھلے اک چھوٹی جیہی چٹائی جیہی پئی ہوندی اے، پانی دا گھڑا ہوندا اے، پیالہ ہوندا اے۔ سو تھوڑیاں خواہشاں، limited desires must be small and a few, not many. کرنا کی ہوندا اے کہ جس ویلے جاندا بندہ دنیا چوں، بقول میاں صاحب دے، ایہہ دنیا نال نہ گئی کسے دے، ٹر گئے اکلے۔ اوہ بھلے جنہاں چھنڈ رکھے اس دھوڑوں ہتھ پلے۔ اوہ لوک بہت چنگے نیں جنہاں اس دھوڑ توں ہتھ پلے جھاڑے نیں۔ ایہہ دھوڑ ای ہیگی اے نا مٹی دی، ماٹی قدم کریندی یار، ماٹی جوڑا، ماٹی گھوڑا، ماٹی دا سوار۔ سو سرکار میاں صاحب فرماندے نیں کہ قطرہ ونج پیا دریاوے تے فیر اوہ کون کہاوے؟ اوہنوں اسی کی کہواں گے؟ جس تے اپنا آپ گواوے، آپ اوہ بن جاوے۔ جیہدے تے اپنا آپ گوا رہیا اے، اپنا آپ گما رہیا اے، اوہدے چ، پانی وچ اپنے آپ نوں لے کے جا رہیا اے۔ قطرے دی جیہڑی انڈیویجوئلٹی جیہڑی اے، جیہڑا اوہدا انڈیویجول جزو پن اے، جزوی پن جیہڑا ہیگا اے، جیہڑا فرد اے انفرادی، اوہنوں ختم کر کے اوہ جا کے اس دریا دے وچ مرج ہو رہیا اے۔ اوہدے بعد فیر اوہدا حصہ بن جاندا اے۔ اسے نوں کہیا گیا، رانجھا رانجھا کردی نی، میں آپے رانجھا ہوئی۔ سدو نی مینوں دھی دو رانجھا، ہیر نہ آکھے کوئی۔ تے رانجھے، میاں صاحب فرماندے نیں، رانجھے وچ سما محمد، چھٹی ہیر جنجالوں۔ سو رب تے سٹ دیو، رب نال پیار کرو، رب دی مخلوق نال پیار کرو، کسے نوں چیٹ نہ کرو، کسے نوں دھوکا نہ دیو۔ ایہہ سارا کجھ ایتھے دھریا رہ جاندا اے۔ لیکن انسان دے جیہڑے اعمال نیں، جو انسان نے کیتا ہوندا، اوہ نال جاندا اے، اوہدے تے بندہ بغیر جا سکدا۔ مہربانی۔